جاواں؟ فرمایا چل دو میں یار کٹھے چلنے ہاں۔ دروازہ کھڑکایا، ادھی رات ویلے کو غلام باہر آیا۔ حضرت صدیق اکبر فرمان لگے کہ اسی مسافر ہاں تے آندھی تے طوفان تے بارش آ گئی، اسی رات گزارنا چاہنے ہاں۔ اس غلام نے آکھیا جی اجازت نہیں۔ فرمایا کیوں؟ کہنے لگا کہ اندر جڑا عیسائیاں دا پادری دی 400 سال عمر ہے، بعد نے او دا نام نستورہ تے بعد نے او دا نام بحیرہ لکھیا۔ کہنے لگا کہ اتھے رات نو ایک مسافر نے گناہ کیتا، او دے گناہ دی وجہ تو اس پادری دی عبادت وچ خلل آیا۔ اس دن تو بعد نے کدی کسی نو رات گزارن دی اجازت نہیں دیتی، لہذا تسی جا سکتے ہو۔ صدیق اکبر جنگل وال ٹر پے تے مڑ کے تے اس غلام نو فرماون لگے میں تے ٹر چلیا پر پادری نو میرا پیغام ضرور دیویں تے اونوں پوچھی کہ کیا تیرے کول کوئی گارنٹی ہے کہ آن والے گناہ کر کے جانا ہے۔ اتنا فرما کے آپ تے چلے گئے تے غلام اندر گیا تے پادری میں کتاب پڑھیا، اتنا ضعیف تے نحیف تے کمزور ہے کہ اودیاں اکھاں دیاں بھاواں اودیاں اکھیاں تے ڈگ پیاں۔ انہیں اس طرح کر کے اپنی بھاواں اٹھائیاں، اکھ کھول کے تے اپنے غلام نو پوچھدا رات اس وقت باہر کون سی؟ انہیں کہا کوئی مسافر آیا تے میں رات گزارن دی اجازت نہیں دیتی تے او جاندا جاندا کہہ گیا کہ پادری نو میرا پیغام دیویں کہ کیا تیرے کول کوئی گارنٹی ہے کہ آن والے گناہ کر کے جانا ہے۔ پادری کہنے لگا دوڑ کے جا تے انہوں پوچھ کے آ تیرا نام کی ہے؟ او غلام باہر آ کے جنگل چ آوازہ دے کے کہنے لگا جان والے پردیسی ادھر دس تیرا نام کی ہے؟ آپ نے مڑ کے فرمایا میری امی نے تے میرا نام عبداللہ رکھے تے انج لوگ مینوں ابو بکر بھی آکھدے نے۔ غلام نے آ کے دسیا تے پادری کہنے لگا دوڑ کے جا تے انہوں پوچھ کے آ تو کتھوں آیا ہے؟ غلام نے آ کے پوچھا تسی کتھوں دے رہن والے ہو؟ فرمایا میں مکہ شہر دا رہن والا۔ پادری کہنے لگا پھر جا تے انہوں پوچھ کے آ کہ او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے؟ فرمایا ہاں میں اس مکے دے رہن والا۔ پادری کہنے لگا انہوں پوچھ کے آ چلیا کتھے میں؟ فرمایا میں ملک شام جا رہا ہوں۔ پادری کہنے لگا دوڑ کے جا تے انہوں بلا کے لے کے آ۔ اچھا سبحان اللہ بولو، میں تو انہوں عشق دی داستان سناواں۔ نوجوانوں جڑے ویلے صدیق اکبر پادری دے قریب آئے، پادری نے پوچھیا ہونا والے تیرا نام کی ہے؟ فرمایا میرا نام عبداللہ، لوگ میں ابو بکر بھی آکھدے نے۔ کہنے لگا کتھے دے رہن والا ہے؟ فرمایا میں مکے دے رہن والا ہوں۔ کہنے لگا کتھے چلے ہیں؟ فرمایا ملک شام جا رہے ہوں۔ پادری نے ایک پرانا جا صندوق کھولیا، اودے وچ ایک پرانی جی کتاب نکالی، کدے کتاب دے ورگے ویکھدا ہے، کدے صدیق دا چہرہ ویکھدا ہے، تے ویکھ کے کہنے لگا تو تے ہی لگنا ہے۔ حضرت صدیق اکبر نے فرمایا بابا کیوں انہیں سوال کیوں کرنا ہے؟ کہنے لگا ہونا والے اجازت دے میں ایک نشانی ویکھنا چاہتا ہوں۔ فرمایا بابا دس کیڑی نشانی ویکھنی ہے؟ کہنے لگا گا اپنے ذرا پیٹ تو کپڑا اٹھاؤ۔ آپ نے پیٹ تو کپڑا اٹھایا، آپ نے پیٹ تے دل دا نشان ویکھے آؤ تے ویکھ کے اودیاں چیخاں نکل گئیاں۔ کہنے لگا تو دیو فرمایا بابا دس نہ کون؟ بابا ہاتھ جوڑ کے کہنے لگا ابو بکر جھوٹ تو کدے بولیا نہیں، مینوں سچ دسی تیرا یار کوئی محمد بھی ہے؟ پادری کہنے لگا ابو بکر تو میری گل کرنا ہے؟ کہنے لگا ابو بکر تینوں کون نہیں جانے گا؟ کہنے لگا رب کعبہ دی قسم ہے آسمان تو اللہ نے جتنی زمین تے کتاباں اتاریاں انہاں کتاباں دے اندر جتھے جتھے محمد دا نام لکھے ہے نال تیرا نام لکھے ہے۔ آسمان تو جتنی کتاباں زمین تے آئیاں ہر کتاب وچ محمد دے نال تیرا نام لکھے ہے، کیونکہ اللہ دے قرآن نے انہوں فرمایا والذین معہو او جڑا نبی دے نال ہے وہ ایسا نال ہے، اودو بھی نال سی آج بھی نال ہے۔ تے بازو پکڑ کے اچھا کر کے میرے نبی نے فرمایا قیامت نبی انجی نال ہوں آگے، ایسا وہ نبی دے نال ہے۔ پادری کہنے لگا آسمان تو جتنی کتاباں خدا نے زمین تے اتاریاں ہر کتاب جو تیرا نام لکھے